توں پہلے میں اک بولی تہانوں سناون والا کہ کھتی بھوئیں چ دوہڑے دی لگی۔ آہا، آہا، واہ واہ۔ کھتی بھوئیں چ دوہڑے دی لگی، لکھاری جداں اکھیں نوٹیاں۔ آہا۔ واہ، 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 واہ۔ بہت مہربانی صاحب۔ کھتی بھوئیں چ دوہڑے دی لگی، لکھاری جداں اکھیں نوٹیاں۔ اکھیں نوٹیاں۔ اک ہور بولی میں تہانوں اتھائیں، میرا دل آ میں سناواں، پتہ نہیں لکھی وی ہے بولی۔ بولیاں ساریاں سنا چھوڑے نے آئے نا۔ ساڈے ہر گل دا ہر بندے نوں نہیں پتہ ہوندا، جنہاں نوں پتہ ہے انہاں نوں ڈھیر سمجھ آوے۔ ساڈے مک گئے روسے تے منیوے۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ واہ استاد واہ، واہ استاد واہ۔ واہ، واہ۔ کمال جی، واہ حاجی صاحب واہ۔ ساڈے مک گئے روسے تے منیوے تے ستھیاں دی بھینی بھج گئی۔ کیا بات، کیا۔ دوہڑے چار سن کہ میری جند ازمائشاں جوگی نہ، مینوں انج ازماونا نہ یا۔ ہاں۔ واہ واہ۔ میری جند ازمائشاں جوگی نہ، مینوں انج ازماونا نہ یا۔ بن کھیڈ لطیف دی اکھیاں دی، میرا شغل ونجاونا نہ یا۔ بن کھیڈ لطیف دی اکھیاں دی، میرا شغل ونجاونا نہ یا۔ او بڑیا نبھے ودی ہا رسن منیون وچ۔ ہاں۔ نبھے ودی ہا رسن منیون وچ۔ بڑی مہربانی۔ نبھے ودی ہا رسن منیون وچ، نواں دیس وساونا نہ یا۔ نبھے ودی ہا رسن منیون وچ، نواں دیس وساونا نہ یا۔ اجاں تائب تیریاں لوڑاں ہن، ایڈا کاہلا جاونا نہ یا۔ واہ، واہ، واہ۔ اجاں تائب تیریاں لوڑاں ہن، ایڈا کاہلا جاونا نہ یا۔ اور انجم صاحب، میرے ترے شعر تیرے واسطے۔ سنن والے تاں سارے میرے احباب بیٹھے، تہانوں کوئی ڈھیر گلاں دا ہی پتہ ہے کہ کوئی رولا جھگڑا جھیڑا نہ، کوئی رولا جھگڑا جھیڑا نہ، کسے دعوے توں کم رٹھ رہے۔ بولدے رہو نا، پرتی ہوسی۔ کوئی رولا جھگڑا جھیڑا نہ۔ جھیڑا نہ، کسے دعوے توں کم رٹھ رہے۔ لکھ رنجشاں ہوسن دل دے وچ، اسیں باہروں پر ہک مٹھ رہے۔ لکھ رنجشاں ہوسن دل دے وچ، اسیں باہروں پر ہک مٹھ رہے۔ اور رلے بیٹھا ویکھ لطیف اسانوں، آؤندے ملکھ دے منہ وچ ٹھٹھ رہے۔ جوکھے جکھن ہے فطرت بوریاں دی، بارے بار پچائیندے اٹھ رہے۔ جوکھے جکھن ہے فطرت بوریاں دی، بارے بار پچائیندے اٹھ رہے۔ اٹھ رہے۔ شعر سنسو کہ کڈھن آلیاں بہوں کجھ کڈھ لینا ہے۔ کڈھن آلیاں بہوں کجھ کڈھ لینا۔ بہوں کجھ کڈھ لینا ہے، اوہدی سوچاں دی اڑول چوں۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ کڈھن آلیاں۔ ہاں، بہوں کجھ کڈھ لینا۔ کڈھن آلیاں بہوں کجھ کڈھ لینا ہے۔ کڈھن آلیاں بہوں کجھ کڈھ لینا ہے، اوہدی سوچاں دی اڑول چوں۔ ایویں گل دی گل نہ کر چھڑدا، کائی گل ہا لبھدی گل چوں۔ ایویں گل دی گل نہ کر چھڑدا۔ کائی گل ہا۔ کائی گل ہائی لبھدی گل چوں۔ اچھا، تے اوکھاں بھوگ کے آخر نکل گیا ہے۔ ہاں۔ اوکھاں بھوگ کے تائب نکل گیا ہے، مجبوریاں دی دلدل چوں۔ اوکھاں بھوگ کے تائب نکل گیا۔ نکل گیا ہے، مجبوریاں دی دلدل چوں۔ سلھ ہور لطیف ہک بھر گئی ہے میرے ادب دے تاج محل۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے جی۔ سلھ ہور لطیف ہک بھر گئی ہے۔ میری کڈھن آلیاں بہوں کجھ کڈھ لینا ہے اوہدی سوچاں دی اڑول چوں۔ ایہہ گل دی گل نہ کر چھڈدا، ہائی کائی گل ہائی لبھدی گل چوں۔ اور اوکھاں بھوگ کے آخر نکل گیا ہے مجبوریاں دی دلدل چوں۔ سلھ ہور لطیف ہک بھر گئی ہے میرے ادب دے تاج محل چوں۔ بڑی توجہ دے نال تساں سنیا تے میرا ایہہ آخری دوہڑا وی تساں بڑی توجہ دے نال سنسو۔ میں امید کرینا کہ میرے ادبی چمن دی لٹ پٹ لئی تقدیر لطیف بہار اے۔ میرے ادبی چمن دی لٹ پٹ لئی۔ انجم ڈھیر سارا میرے ول خیال رکھیں، میں اخیر تے کئی گل کراں۔ میرے ادبی چمن دی لٹ پٹ لئی تقدیر لطیف بہار اے۔ کئی انج دے پھل وی ترنڈ لیسوں، ہائے ہائے کیتی چودھار اے۔ واہ، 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 واہ۔ کئی انج دے پھل وی ترنڈ لیسوں، ہائے ہائے کیتی چودھار اے۔ تے پدھ پیچ دا ڈاڈھا پک ہوندا ہے۔ پدھ پیچ دا ڈاڈھا پک۔ ڈاڈھا پک ہوندا ہے۔ میرے وائے توں باہلا بار اے۔ پدھ پیچ دا ڈاڈھا پک ہوندا ہے۔ میرے وائے توں ڈاڈھا باہلا بار اے۔ جداں پھل تے بوٹیاں نہیں رہیاں، بڈھے جھاڑ دا کی اعتبار اے؟ جداں پھل تے بوٹیاں نہیں رہیاں۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ موڑ پڑھیا جی، موڑ پڑھیا استاد جی۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ آئی تھاں ہی نہ پیا۔ واہ، واہ، واہ۔ میرے ادبی چمن دی لٹ پٹ لئی تقدیر لطیف بہار اے۔ کئی انج دے پھل وی ترنڈ لیسوں، ہائے ہائے کیتی چودھار اے۔ اور پدھ پیچ دا ڈاڈھا پک ہوندا ہے۔ میرے وائے توں باہلا بھار اے۔ جداں پھل تے بوٹیاں نہیں رہیاں، بڈھے جھاڑ دا کی اعتبار اے۔ انجم صاحب، ہک بولی سنسو کہ واری وڈیاں دی نکیاں پگائی۔ ہاں، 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 ہاں۔ واری وڈیاں دی نکیاں پگائی، بڈھاپے وڈا اوکھا ہوونا ہے۔ واری وڈیاں دی نکیاں پگائی، بڈھاپے وڈا اوکھا ہوونا ہے۔ آخر تے دو تن بولیاں سماعت فرما لو کہ ادھ مویا مینوں کر چھڈیوئی، ادھ مویا مینوں کر چھڈیوئی وے گولا کوئی لگی پھوٹیا۔ ادھ مویا مینوں کر چھڈیوئی، ادھ مویا مینوں کر چھڈیوئی وے گولا کوئی لگی پھوٹیا۔ اور شالا ودھن تے کھٹن کروڑے، شالا ودھن تے کھٹن کروڑے، کوئی تائب دوجا نہیں جمنا۔ شالا ودھن تے کھٹن کروڑے، کوئی تائب دوجا نہیں جمنا۔ آخری بولی میں اپنے پوترے دی نذر کردا پیاں، اسد دی، کہ پگ بنھن تے لگدا اے لازا، پگ بنھن تے لگدا اے لازا، بچان تے حیاتی لگدی۔ زمانہ بڑے۔